مرید علی دا میرا پیشوا علی ہے مرید علی دا میرا پیشوا یوں لگتا ہے سارے مولا کائنات دے مرید بیٹھے نے تے پیار نہ لاکھو سارے پیاری آواز نہ لاکھو میں مرید ہاں علی دا میرا پیش میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید ہاں علی دا میرا پیشوا علی من کن تو مولا سن کے فاروق نے صدایا علامہ ابن کثیر فرمانے نے ذوالحج دا مہینہ ہے 18 تاریخ اتوار دا دن ہے تے غدیر خون دا مقام ہے تے میرے آقا کریم نے سارے صحابہ نو جمع کیتا تے آقا کریم نے خود اپنی زبانے حق ترجمان دے نال مولا کائنات تے فضائل تے کمال بیان کیتے نے آپ کی امانت آپ کی ذہانت آپ کے کمال کو بیان کیتے اپنی زبان حق ترجمان سے بیان کیتا تے وہ لوگ جنہاں دے دل دے اندر مولا کائنات بارے بھی شکوک و شبہات پیدا ہو گئے سن جدوں آقا کریم دی زبان تو علی دے کمالات سنے تے سارے دے دلاں وچوں او نفرتاں تے او شکوک و شبہات دور ہو گئے نے تے حضرت بریدہ فرماندے او میرے دل دے اندر بھی مولا کائنات تے بارے بھی شکوک و شبہات پیدا ہو گئے سن لیکن جدوں میں آقا کریم دی زبان تو سنیا تے رب کعبہ دی قسم ہے اس تو بعد علی جیا پیارا کائنات تے دوسرا میری نگاہاں وچ رہی کوئی نہیں یا علی من کنت مولا سن کے فاروق نے صدایا من کنت مولا سن کے فاروق نے صدایا مولا جدا محمد مولا ادالی سلام ہووے جنت دے مالکانو میرا سلام ہووے کلمے دے اویا نجڑیاں وی کربل دی ریت تے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اویا نے جڑیاں وی کربل دی ریت تے اویا نے جڑیاں وی کربل دی ریت تے انہاں تلاوتانو میرا سلام ہو